جیہڑے دوست وی کمنٹ کردے رہے نیں، اوہناں دا شکریہ۔ تے ہن میں سارے اوہناں نوں نام لکھایا سی، جنہاں دوستاں نے بہت زیادہ ہی حوصلہ افزائی کیتی اے۔ اوہ میں نام لکھائے نیں تے سر ہوریں خود ہی شکریہ ادا تہاڈا کر دیندے نیں۔ جی سر جی۔ السلام علیکم جی۔ میں نا، شوکت نے نا فیر سانوں نا بڈھیاں نوں جوان کر دتا۔ رہیا نا یونیورسٹیاں دے وچ، سکولاں دے وچ وی بڑا ٹور سی۔ اوہ اک نا اورنگزیب عالمگیر نے نا اپنے پیو نوں نا قید کر لیا تے اوہنوں آہندا، "ابا جی، کی سیوا ہور کریے؟" اوہنے آکھیا، "دو چار منڈے دے دے، میں پڑھا لاں۔" تے اوہنے آکھیا، "بادشاہی دا اجے وی شوق نہیں لتھا۔" صحیح۔ اوہ ساڈے ایہہ سکولاں والے نیں، کالجاں والے وی یونیورسٹی پڑھاؤندے نیں، کدی کوئی فارم ٹیسٹ کرواؤن آئے، کوئی سفارش کرنی، داخلے دا رولا۔ اسیں وی آکھیا، خورے ایس طرح ٹور ہون گے۔ جدوں دے ریٹائر ہوئے آں نا، تے جیویں چلے کارتوس نہیں، اونج نیں۔ اوہ اج ایہہ دسدا وی نہیں، تینوں وی کوئی پسند کرن والا ہی نہیں۔ اوہ تینوں لوک نا کئی پسند کردے نہیں۔ تے اوہ فیر دل بڑا راضی ہویا، یار، ساڈے وی کوئی، چلو، ساڈیاں وی گلاں کسے نوں چنگیاں لگدیاں، تے اوہناں دا بہت بہت شکریہ، بڑا شکریہ۔ اوہ ہے نیں سب توں، بریندر سنگھ زخمی نیں، ریٹائر ماسٹر نیں انگلینڈ، بریندر سنگھ زخمی، ریٹائر ماسٹر نیں انگلینڈ دے وچ، اوہناں دا بہت بہت شکریہ، اوہ پسند کردے نیں۔ این ایس ڈھلوں نیں چڑھدے پنجاب دے، اوہناں دا بہت بہت، اوہ جنوں اوہ اسیں ہن اوہ سانوں اوہناں دے اوہ ہندی دے لفظ تے نہیں آؤندے، اسیں اوہناں دا شکریہ ادا کرنے آں۔ سکھوندر سنگھ ورک نیں کوئی چڑھدے پنجاب دے، بہت بہت مہربانی اوہناں دی۔ محمد شہباز نیں لاہوروں، جیہڑے پسند کردے نیں۔ ثناء اللہ بھٹی صاحب نیں کتوں دے، پتہ نہیں ہے کتھوں دے نیں۔ اظہر چیمہ صاحب، محمد حیدر علی گجر، حامد جٹ، سید ثقلین تے راحت جنجوعہ صاحب نیں۔ ایہہ لوک نیں جنہاں شوکت دے نوں دسیا کہ مینوں تے نہیں جے نہ اپنے چینل دا پتہ، نہ کھولن دا پتہ، نہ اوہنوں، اوہ کتھے چلدا اے، اوہدے تے فوٹو کیویں، اوہنوں میسج کیویں کرنا، ایہہ مینوں دس دیندا تے مینوں ایہدے تے یقین آ جاندا وی سچ ہی آہندا ہوئے گا۔ تے اوہ من لے، میں اوہناں دا بہت بہت شکریہ۔ اللہ تہانوں، اوہنے آکھیا کسے شاعر نے پڑھیا نا، بئی، شعر پڑھیا نا تے داد دین لگے، اوہنے آکھیا، بڑی اوہنوں داد اوہ کول ملی۔ میرے نہیں جوں پیر تے نبھدی پئی اے، ہئی منت زبان نہ کھسیں، معذور اختر دے سینے چوں یا رب ارمان نہ کھسیں۔ تے لوکی بڑے ہوئے، معذور سی وچارا، ڈڈا شاعر سی۔ تے اوہ اگوں آہندا، "وسدے رہو، وسدے رہو، وسدے رہو۔" مینوں اسے چیز دی ضرورت آ، تسیں وسدے رہو، وسدے رہو، وسدے رہو۔ تسیں سانوں صرف پیار کیتا، سانوں اسے چیز دی ضرورت۔ اللہ تہانوں سب نوں سکھ دیوے۔ جی تاں سجنو، ساڈا وی مقصد کہ سر ہوراں دی جتنی وی شاعری لکھی پئی اے، یقین کرو کتاباں دے پلندے تے لکھے ڈھیر لگے پئے نیں۔ اسیں کہندے آں کہ ایہناں the record جیہڑا تے سارا محفوظ کر لئیے جتنا وی ہو سکے۔ ساڈی پوری کوشش اے کہ اللہ ایہناں نوں صحت دیوے، تندرستی دیوے۔ پچھلے دناں دے وچ کچھ ایہناں دی صحت وی جیہڑی سی ٹھیک نہیں سی۔ تے دعا کردے آں، تسیں وی دعا کردے او کہ اللہ تعالیٰ ایہناں نوں سلامت رکھے۔ ساڈی کوشش اے کہ ایہناں the record جتنا وی لکھیا ہویا اوہنوں محفوظ کر لئیے، کیونکہ ڈیجیٹل دور اے۔ ڈیجیٹل دور دے وچ سارے لوک جیہڑے نیں اپنا مواد جیہڑا اے اوہ مکمل کنورٹ کر رہے نیں ایدھر، سوشل میڈیا تے، ڈیجیٹل میڈیا تے۔ اسیں وی کوشش کر رہے آں۔ سانوں جتنا وی تسیں پیار کردے او، محبتاں دیندے او، اسیں فیر جناب تہاڈا بہت بہت شکریہ ادا کردے آں۔ اگلی ویڈیو واسطے جناب جی اجازتاں دیو۔ رب راکھا جی۔ السلام علیکم۔